حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، حبیب رب العالمین، امام الحرمین، امام القبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، والکائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، تبع تابعین کرام، ائمہ دین، محدثین، فقہاء دین، بزرگان دین، سلف صالحین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ حضرات ذی وقار اور رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں احادیث تو پتہ لگتا ہے کہ جڑا جمعے والے دن اچھی طرح غسل کرے، اچھا لباس پہنے، آسانی ہوئے تے خوشبو لگائے، من غسل واغتسل بکر وابتکر ولبس من احسن ثیابہ وطیبہ، اور رسول پاک علیہ السلام فرماندے نے پھر وہ امام دے ممبر تو آن تو پہلے پہلے مسجد اندر پہنچ جائے، اللہ تبارک و تعالی او دے کم و بیش 10 دن دے گناہ معاف بھی فرما دیندے نے، اور اللہ تعالیٰ ایک ایک قدم دے بدلے 1 سال دے نفلی روزے اور 1 سال دی نماز تہجد دے برابر ثواب عطا فرما دیندے۔ شاید کہ تسی توجہ نہیں فرمائی، ایک ایک قدم دے بدلے 1 سال دے نفلی روزے اور ایک ایک قدم دے بدلے 1 سال دی نماز تہجد دے برابر اللہ ثواب اس نو عطا کردا ہے جڑا پورے اہتمام دے نال غسل کرے، اچھا لباس پہنے، خوشبو لگائے اور بر وقت مسجد اندر آئے۔ تے جڑا مسجد اندر آ کے بھی کھبے سجے ویندا رہے انہوں کی ملدا ہے، یہ تسی خود فیصلہ کرنا ہے۔ لیکن جڑی اصل بات میں تواڈے نال کرنی چاہنا اے وے کہ انسان نے غسل تے کر لیا ہے، کپڑے بھی پا لینے، پرفیوم تے خوشبو بھی لگا لئیے، تے کی خیال ہے اپنی روح نو غسل نہیں دینا چاہیے، اپنے کو دل نو صاف نہیں کرنا چاہیے؟ ہن ایک بندہ صابن بھی ملیا سو، کپڑے بھی پائے سو، خوشبو بھی لائیے، کپڑے بھی پہنے نے، لیکن اندر وہ دے جاڑا مارائیے تے مسیتے آ گیا جمعے والے دن، اندر کوڑ دا ہی بھریا ہے، اندر طوفان ہی ہے، اندر بغض ہی ہے۔ احیاء علوم الدین امام غزالی دی کتاب ہے، اگرچہ اس کتاب اندر بہت زیادہ من گڑت باتاں بھی نے، ضعیف باتاں بھی نے، غیر ثابت بے سر و پا باتاں بھی نے، لیکن اہل علم نو ہر کتاب پڑھنی چاہیے، او دے اندر بڑیاں بڑیاں اچھیاں باتاں بھی ہیں۔ جتھے اے ظاہری غسل اور لباس دا اہتمام کر دے ہو، اوتھے بندے نو اپنے اندر بھی جھاتی مارنی چاہیے، تے جمعے چ بہن تو پہلے پہلے جنہیں ستایا بھی ہوئے نا، او بھا من لیا تو 100% سچا ہے تے دوسرا 100% جھوٹا ہے، پھر بھی جمعہ پڑھنا واسطے آیا ہے، دل صاف کر کے مسجد اندر بہ، اللہ پاک تیرے لیے قبولیت دے سارے دروازے ہی کھول دیں گے۔
ساڈے بعض بزرگاں بعض جواناں نیک پاک لوگاں دا ظاہری غسل وال دھیان ہے پر روح نو غسل نہیں دیندے، ظاہری خوشبو وال دھیان ہے پر اپنے من نو اجلا نہیں کردے۔ ایک بہت بڑا سوالیہ نشان ہے۔ باہر صورت تسی اللہ دے بڑے چنیدہ بندے ہو جڑے بر وقت اللہ دے گھر تشریف فرماؤ، جڑے ساتھی باہر نے اندر نے دائیں بائیں مرد و خواتین نے، میں سب لی دلوں ہو کے دعا کرنا، بس توجہ مینوں دوے آجے، میں بہت ضروری باتاں انشاءاللہ تواڈے نال کرنیاں نے، اور اللہ تعالیٰ مسافر دی دعا ویسے نہیں رد کر دے، تے پھر جمعے چ دعا ہوئے، پھر خطبے چ ہوئے، پھر آغاز چ ہوئے، ہر پاسے فرشتیاں دا پہرا ہوئے، تے پھر قبولیت ہی قبولیت ہے۔ سب تو پہلی میں دعا یہ کرنا، اللہ پاک جنہاں نے اج دے خطبے دا اہتمام فرمایا اور جڑے احباب تشریف لے آئے نے ماشاءاللہ اندر بھی اور باہر بھی اور دائیں بائیں بھی، اللہ پاک اپنی رحمت دے نال انہاں ساریاں نو کعبۃ اللہ دے سامنے خطبہ جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک اپنی رحمت دے نال اسرع ما یمکن، جنی جلدی ممکن ہے اللہ مسجد نبوی چ سانو جمعے پڑھن دی توفیق عطا فرمائے۔ اللہ انہاں جو جڑے بیمار نے اللہ اپنی رحمت نہ شفا دے دے۔ توجہ رکھنا، ایک گل ہی سکھ لو تے انشاءاللہ میرے آن دا مل موڑنا ہے۔ رب کولو جیڑی بھی شے منگنی ہے نا اللہ دی رحمت وچ رکھ کے منگنی۔ اللہ رحمت نہ بیت اللہ لے جا، رحمت نہ مدینے لے جا، پھر پتہ کی کہنا ہے، اللہ پاک مینوں اپنی رحمت دے نال شفا عطا فرما دے۔ دعا میں کرنا جنہیں تواڈے چوں بیمار نے، گھراں چوں بیمار نے، ہسپتالاں چ بیمار نے، اللہ تعالیٰ اپنی رحمت دے نال صحت یاب فرما دے۔ ایک دعا بڑی خصوصی انشاءاللہ تسی کرنی ہے، اللہ پاک جنہاں دے کول پتر نہیں نا اللہ اپنی کمال رحمت دے نال انہاں نوں نیک بیٹے عطا فرما دے، اور اللہ پاک جنہاں دیاں بیٹیاں بھیناں جوان نے عزت والے خیر والے اللہ بہتر رشتے مہیا فرما دے۔ اور یہ دعا تو انہوں پتہ ہے میں ہر خطبے چ کرنا، ہر بیان چ کرنا، اللہ پاک سانو ساری زندگی کسے اپنے بندے دا محتاج نہ کرے، سانو بغیر حساب تو اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ حضرات عزیز وقار، تسی کدی اس گل تے غور کیتا ہے کہ ساڈے معاشرے اندر، ساڈے گھراں اندر، ساڈے شہر اندر، ساڈے دیہات اندر، ساڈے کبے سجے رشتہ داری اندر بگاڑ کیوں ہے، خرابی کیوں ہے؟ یار چور پھڑیے، ڈاکو پھڑیے، مجرم پھڑیے، کوئی عافیت اور سکون دی زندگی بسر کریے۔ کدی تسی اس گل تے غور کیتا ہے کہ کلمہ پڑھ کے، نمازاں پڑھ کے، روزے رکھ کے، مسجداں مدرسیاں نال پیار کر کے پھر بھی ساڈی زندگی اندر بگاڑ کیوں ہے، خرابی کیوں ہے، یہ سبب کی ہے؟ تو اللہ تبارک و تعالیٰ دی توفیق دے نال اہل علم نے جڑا غور کیتا ہے نا، توجہ میرے وال بھائی، جے کبے سجے مڑ مڑ کے ویکھو گے تو کچھ نہیں لبنا، اجر تو بھی ہاتھوں بہنا ہے تے حاصل بھی کچھ نہیں ہونا۔ بڑے بڑے اہل علم نے جڑی بگاڑ دی ایک سب تو بڑی وجہ لکھی ہے نا کہ بندے دے اندر بگاڑ کیوں ہے، بندے دی روح چ بگاڑ کیوں ہے، بندے دے دماغ چ فطور کیوں ہے، بندے دے گھر چ خرابی کیوں ہے، کھبے سجے خرابی کیوں ہے۔ انہاں لکھیا ہے کہ سب تو بڑا ایک سبب ہے کہ اج دے مسلمان اندر اخلاص دی کمی ہے، خلوص دی کمی ہے۔ اگر بندے دے اندر صحیح معنی اندر اخلاص آ جائے، خلوص آ جائے تو اللہ تبارک و تعالی خلوص دی روشنی دے نال اپنے مومن بندے دیاں طریق راتاں بھی روشن فرما دیندے ہیں۔ یار سب نالوں زیادہ قیمتی خزانہ اخلاص ہے میرے بھائیو، سب نالوں قیمتی خزانہ خلوص ہے میرے بھائیو۔ ہن تے اللہ دے معاملے چ بھی خلوص کنا کر رہ گیا ہے، لوگ جے مطلب حل نہ ہوئے تے ذکر بھی نہیں کرتے، مطلب حل نہ ہوئے تے چج نہ دعا بھی نہیں کرتے، اللہ جے کوئی دعا نہ سنے تے نمازاں بھی چھڑ جاندے نے، جانور بن جاندے نے، رب نہ بھی اخلاص کوئی نہیں۔ ویراں بھراواں نہ خون بھی کیویں سفید ہو گئے نے تواڈے سامنے، اور کل تواڈے ملک اندر جو کچھ ہویا ہے اے سارے معاملے اے بگاڑے خلوص نہ ہون دی وجہ تو، اخلاص نہ ہون دی وجہ تو۔ اور اتنا خطرناک بگاڑ ہے اخلاص اور خلوص اگر بندے دے اندر نہ ہوئے،
अमल भी बर्बाद हो जाता है, बंदा गुनाहगार भी हो जाता है, और फिर बंदे की जिंदगी खराबियां का मुरक्कब बन जाती है। यही वजह है। तुसी मुहद्दिसीन पढ़ लो, सलफ सालेहीन पढ़ लो, वो सब नालों ज़्यादा वर्क अपनी नीयत ते करते सन, सब नालों ज़्यादा मेहनत अपनी नीयत ते करते सन। वो फरमाते होंदे सन, इधरों असी नीयत अंदर खलूस पैदा करके फारग होने आ, फिर किसी ना किसी रंग दे नाल रियाकारी फिर पलना शुरू हो जाती है, दिखलावा फिर साडे अंदर आ जाता है। बल्कि मैं एक मुहद्दिस के बारे पढ़िया, वो फरमाते ने मैं जिंदगी सब नालों मेहनत अगर ज़्यादा की है ना तो अपनी नीयत को ठीक करने ते की है। इधर मैं नीयत ठीक करना, फिर सप भार पलसेटे खाना शुरू कर देंदी है। अच्छा, उस दौर अंदर फेसबुक नहीं सी, उस दौर अंदर यूट्यूब नहीं सी, उस दौर अंदर अखबार नहीं सन, उस दौर अंदर सोशल मीडिया नहीं सी। तो फरमाते ने कि सानू अपनी नीयत बड़ी झाड़ मांझ के रखनी पैंदी सी, बड़ा मांझा फेर के रखते सा। तो मेरे प्यारे भाईओ, इस वक्त सब नालों बड़ी गफलत है कि साढ़े अंदर इखलास की कमी आ रही है, खलूस की कमी आ रही है। या ज़रा मुहब्बत ना दुआ ना करिए, कबूलियत की घड़ी है। अल्लाह सानू इखलास के खजाने नसीब फरमा दे, अल्लाह सानू खलूस के खजाने नसीब फरमा दे। एदी लज्जत ही अपनी है, एदा नशा ही अपना है, एदा मिठा ही अपना है। और इखलास वाले मुखलस बंदे का जहान ही अपना है। वह अपने 5.5 फुट के वजूद अंदर एक निराला ही बादशाह है। वह अपनी जिंदगी अंदर एक अलग ही शहजादा है। सलफ फरमाते ने, असलाफ आंदे ने, सलफ सालेहीन, असी सब नालों ज़्यादा मेहनत अपने इखलास ते कीती है, खलूस ते कीती है, नीयत की दुरुस्ती ते कीती है। क्यों? वो आंदे ने सानू एक गल का पता लग गया, शैतान ने अपने अंदर का भेत आपे ही दे दिता। उन्हें आख्या लअग़वियन्नहुम अजमाइन, या अल्लाह मैं तेरे बंदियां नू छड्डना नहीं, खब्बियों आवांगा सज्जियों आवांगा, और मैं इन्हां दी मत मार के रख दांगा, मैं इन्हां नू गुमराही दियां खाइयां दे अंदर सुट दियांगा। इल्ला इबादका मिनहुमुल मुखलसीन, अगर इन्हां चो कोई बंदा बचेगा ना मेरे वार तो वो ही बंदा बचेगा जिहदे अंदर इखलास है ते जिहदे अंदर खलूस है। औलिया अल्लाह फरमाते ने, जो शैतान ने अपना भेद दे दिता है तो फिर इत्थे ही वर्क करना चाहिए ना, क्योंकि कामयाबी तो है जिहड़ा शैतान दे हथे ना चढ़िया। बेगैरत शैतान दे हथे चढ़ गया, सूदखोर शैतान दे हथे चढ़ गया, गाला कढ़न वाला शैतान दे हथे चढ़ गया, मुनाफिक शैतान दे हथे चढ़ गया। उन्हें शैतान ने आप ही कह दिता है कि उन्हें बचना है जिहदे कोल खलूस का खजाना है, जिहदे कोल इखलास का खजाना है। और सलफ सालेहीन नूं भी पता सी कि अल्लाह की नज़र जिहड़ी हुंदी है ना, वो साडे कद ते नहीं हुंदी, साडे रंग ते नहीं हुंदी। इन्नल्लाह ताला ला यंज़ुरु इला सुवरिकुम वला इला अजसामिकुम वलाकिन यंज़ुरु इला कुलूबिकुम। अल्लाह तबारक व तआला फरमाते ने, मैं तुहाडियां बॉडियां नहीं वेंदा, तुहाडे जिस्म नहीं वेंदा, तुहाडे कपड़े नहीं वेंदा, रंग रूप नहीं वेंदा। मैं अल्लाह अगर देखना ते अमल करन तो पहले जड़ी नींह बन हो ना, थले जड़ी नींह है, बेस है, बुनियाद है, अमल तो पहले मैं तुहाडी नीयत चेक करना। ते जे मेरे अल्लाह अल्लाह फरमाते ने मैनू तुहाडी नीयत पसंद आ जाए ना, एक जर्रा पर अमल कर दिओ, मैं ओद पहाड़ नालों बहुता सवाब अता फरमा देना। ते जे बेस खराब है ना, नीयत खराब है, इत्थे फतूर है, ते फिर पहाड़ों के बराबर भी अमल करो तो मच्छर के पर जिनी भी वैल्यू नहीं। भाई जान है छोटी बात नहीं यार। गल सुनो, तुसी मेरा फेस वेखना है ना, तो मैं माशाअल्लाह वास्कट भी अच्छी पावांगा, कपड़े भी अच्छे पावांगा, ऐनक भी अच्छी पावांगा, घड़ी भी अच्छी पावांगा, लिबास भी अच्छा पावांगा। क्यों? मैनू दोस्तां ने वेखना है, मैनू मेरे रिश्तेदारां ने वेखना है, मेरे भाइयों ने वेखना है। अच्छा, जेड़ी शायद तेरी रिश्तेदारां ने वेखनी है बड़ी झाड़ मांझ के रखना है, तो जेड़ी तेरे दिल की दुनिया तेरे रब ने वेखनी है उन्होंने गटर ही बनाया ही, उत्थे जाड़ा ही लगा 20 साल तो।
میرے پیارے بھائی جان، میں اللہ دی رحمت نہ گل شروع کرنا. میں ایک محدث دا قول پڑھیا، توجہ رکھنا، ایمان تازہ کرا. فرماندے نے ما اخلص عبد قط 40 یوما الا وظہرت ینابیع الحکمہ من قلبہ علی لسانہ. فرمایا اگر بندہ 40 دن اخلاص تے خلوص دے نال گزار لوے، 41واں دن بعد چ ہوندا ہے، اللہ تبارک و تعالی او دے دل والوں حکمت دے چشمے اس بندے دی زبان اتے جاری فرما دیتے ہیں. تو میرے پیارے بھائیوں، نوجوانوں، زندگی اندر اگر کوئی ورک کرنا ہے نا، محنت کرنی ہے نا، تو پلاٹاں تے نہ محنت کر دے پھرو یار، کپڑیاں تے نہ محنت کر دے پھرو یار، دکاناں ہی سیٹ نہ کر دے پھرو، اے کو اندر والی دکان بھی سیٹ کرو یار، جتھے رب دی نظر ہے. بہت زیادہ نشانیاں نے سچے لوگاں دیاں، سچے لوگاں دیاں، اچھے لوگاں دیاں، اللہ والے لوگاں دیاں، خلوص والے، اخلاص والے لوگاں دیاں بہت زیادہ نشانیاں نے. مثال دے طور پہ اہل علم نے بھی گل لکھی ہے کہ او بندہ سچا ہے، سچا ہے، اور وہ بندہ مخلص ہے. کیڑا؟ جس بندے نے ذہن بنایا ہے کہ یار میں ہر بندے نہ اچھا سلوک کرنا ہے. توجہ رکھنا، ہر بندے نہ اچھا سلوک کرنا ہے، ہر بندے دے کام آنا ہے. میں انشاءاللہ ٹک کے مدرسے دی تے مسجد دی خدمت کرنی ہے، تے اے دی جزا میں بندیاں کولوں نہیں لینی، میں اے دی جزا قیامت والے دن لینی ہے تے کلے رب کولوں لینی ہے. اگر ہن میں تھلے اتر کے جماعت کھڑی کر دیا نا، تے میں تہاڈے گھر دا بھی رولا مکا دیتا ہے، تہاڈیاں تنظیماں دا بھی رولا مکا دیتا ہے، تہاڈے مدرسے دا بھی جھگڑا مکا دیتا ہے. لڑائیاں کادیاں نے؟ شیخ صاحب میں اتنی محنت کیتی تے میری کسی نے حوصلہ افزائی نہیں کیتی. ایدا منہ کل نہیں بنے جی میری حوصلہ افزائی نہیں ہوئی، مینوں پروٹوکول نہیں ملیا. اوے کملیا، بندہ بندے نوں کی دے سکدا ہے؟ انشاءاللہ جزا لینی ہے قیامت والے دن لینی ہے تے کلے رب کولوں لینی ہے. ذہن بنا لوے نا جڑا بندہ کہ صرف اللہ کولوں جزا لینی ہے، قیامت والے دن جزا لینی ہے، او ہر بندے دے نال حسن سلوک کردا ہے. تے اس واسطے اچھائی کر کے، نیکی کر کے، مدرسے تے خرچ کر کے، عالم نہ محبت کر کے، کسے نہ حسن سلوک کر کے، اچھی نماز پڑھ کے، مسجد دی صفائی کر کے، اے جڑی ہے نا اپنی نظراں اے لوگاں دے فٹ نہ کریا کرو. صدر صاحب نے کی کیا ہے، سیکٹری صاحب نے کی کیا ہے، شیخ صاحب نے کی کیا ہے، بابا جی نے کی کیا ہے، چاچا جی نے کی کیا ہے. انہاں دا جنہ جنہ ظرف ہے انہاں او کو جی کہنا ہے یہ تیرے خلوص نو ماپ ہی نہیں سکتے. تے جدوں ماپ ہی نہیں سکتے تے تینوں انہاں اجر کی دینا ہے؟ جڑا ماپن والا ہے انشاءاللہ بغیر حساب دے تینوں اجر بھی وہی عطا کرے. بعض اہل علم نے یہ بھی گل لکھی ہے کہ اخلاص والے اور مخلص بندے دی ایک بہت بڑی نشانی یہ بھی ہے کہ وہ اپنے نیک اعمال نو چھپاندا ہے. بلکہ انہوں نے تے شیخونا اتھوں تک لکھیا ہے اکتم حسناتک کما تکتم سیئاتک. وہ آندے نے گناہ چھپانے اپنے ایڈے ضروری نہیں. کوئی چوڑ مار بیٹھا ہے، وعدہ گھاٹا کر بیٹھا ہے، او دا 4 بندیاں نے پاویں ذکر کر لیا کر، آ غلطی ہوئی، آ غلطی ہوئی، چل تینوں وہ بھی شرم دوان گے تے تینوں آپ بھی شرم آئے گی. وہ فرماندے نے گناہ لکونے اینے ضروری نہیں جنیاں ضروری اپنیاں نیکیاں چھپانیاں. جتھے بہنا میں انے عمرے کیتے، انے حج کیتے، انے بندے میں بھابی کیتے، میں آ کیتا، فیس بک بھری جانا ہے، یوٹیوب بھری جانا ہے، روڑا پائی جانا ہے. جتھے بہنا ایک ہی دماغ گل بیٹھی ہے میری لت اتی ہو جائے. اچھا تو لت اتے کر کے کرے گا کی کہ دنیا تیرے تے خوش ہو جائے گی؟ بھائی جان جیڑا مخلص بندہ. اچھا مینوں ایک ساتھی کہنے لگا شیخ صاحب ترغیب واسطے، تے میں انہوں آکھیا ترغیب واسطے آ قرآن دے 30 پارے تھوڑے نے. اور جنہوں قرآن دے 30 سپاریاں میں ترغیب نہیں ملی، جنہوں بخاری میں ترغیب نہیں ملی، جنہوں صحابہ دی سیرت پڑھ کے سن کے ترغیب نہیں ملی، تے کملیا تیری نیکی سن کے ترغیب مل جائے گی؟ بھائی جان مخلص بندے دی نشانی یہ ہوندی ہے انہیں رب کو جزا لینی ہے. انہوں کوئی نہیں کوئی کی پیا کردا ہے. کون فضیلت شے کہہ رہا ہے تے کون گالاں کڈ رہا ہے تے کون کنڈے کھلا رہا ہے تے کیڑا پھل پا رہا ہے. ہر بندے دا اپنا اپنا ظرف ہے. انہیں ایک ذہن بنایا ہے انشاءاللہ رب نے کمیٹی پائی ہے قیامت والے دن نکلنی ہے تے اللہ کولوں جزا لینی ہے تے اپنے نیک اعمال نو چھپاندا ہے.
ایک بزرگ سن تے انہوں نے ایک کھانا بڑا پسند سی، انہوں نے بڑا بہترین جہا نا کھانا بنوایا، اور بیگم نے 2-2.5 گھنٹے لا کے اے گلاں سونے دے پانی نہ لکھو، اے جے بیس خراب جے، ٹرانسفر اندر خرابی جے، تاں لائٹ صحیح نہیں، تاں اکھاں دا دیوا روشن نہیں، نم نہیں۔ 2-2.5 گھنٹے لا کے نا انہیں ڈش تیار کی تھی، تے حضرت صاحب نے چکی، سامنے پلاٹ اندر ایک ماڑا جہا بندہ بیٹھا سی، تے انہوں جا کے نا انہیں کھانا دے دیتا، انہیں کوئی کھادا، کچھ کپڑے دے سٹ دیا، کوئی تھلے سٹ لیا، پلیٹ چک کے واپس آ گیا۔ انہوں دی جڑی اہلیہ سی نا، وہ دروازے تھانی سارا منظر پہ ویندی سی، انہیں کہا اللہ علیہ وہ ہے کی کیتا جے، اینی دیر لا کے کچن اندر محنت کر کے میں تھوڑی کھانا بنایا، تو ہی چک کے جا کے وہ اگے دھر دیتا ہے، تے کسی نے تانوں ویکھیا بھی نہیں۔ وہ کہنے لگے اللہ والیے میں جنہوں وکھانا سی انہیں ویکھ لیا۔ اللہ نو وکھا، اللہ نو وکھا، کی لوگوں نو وکھاندا پھرنا ہے؟ اور میرے پیارے بھائیو، اہل علم نے یہ بھی گل لکھی کہ وہ بھی بندہ جڑا ہے نا مخلص ہے، خلوص والا ہے، جڑا بندہ فیصلہ حق تے کردا ہے، انہوں یہ کوئی نہیں کہ میرا بیٹا ہے بیٹے نو جھوٹا کرے گا، انہوں یہ کوئی نہیں میری بیٹی ہے بیٹی کو غلطی ہے تو بیٹی نو جھوٹیاں کرے گا۔ مخلص بندہ یہ نہیں کہندا پھر تیاں نو تے نہیں نا جھوٹیاں کیتا جاندا، پتراں نو تے کنجنا پیندا ہے نا، اندر تیرے نفاق ہے، اندر تیرے اخلاص نہیں، اگر اندر تیرے اخلاص ہوندا تو جھوٹے نو جھوٹا کہندا، چاہے تیرا بیٹا ہوندا، تیری بیٹی ہوندی، تیرا چھوٹا بڑا کوئی بھی ہوندا، اندر جڑا بندہ حق تے فیصلہ کردا ہے نا، اے اس بندے دے خلوص دی دلیل ہے، اخلاص دی نشانی۔ پھر اہل علم نے یہ بھی گل لکھی کہ جڑا بندہ مخلص ہوتا ہے نا، وہ ایک نشانی یہ بھی ہوتی ہے وہ انسانیت دا بڑا ہمدرد ہوتا ہے، ایک حد تک وہ جانوراں دا بھی خیال کرتا ہے، عیسائیاں دا بھی خیال کرتا ہے، انسانی حقوق اندر غیر مسلم دا بھی خیال کرتا ہے۔ یہ اندر کوئی شک نہیں، اپنی جماعت دے نظم دا خیال کرو، اپنی جماعت دے نظم چ رہو، لیکن یہ مطلب نہیں کہ جڑا جماعت دے نظم دے نال نہیں ملیا تو وہ دا جنازہ بھی نہیں پڑھنا، تو وہ دی تیمارداری بھی نہیں کرنی، تیرا نبی تے یہودی دی تیمارداری کر رہا ہے۔ اے حزبیت دے بت توڑو، اپنی جماعت دے پالیسی دا حد درجہ احترام کرو، نظم دا حد درجہ احترام کرو، لیکن یہ دا مطلب ہے کہ تسی ایک متعصب درندے بن جاؤ، اپنی ہمدردی دے دائرے نے ایک کنویں اندر بند کر کے رکھ دیو، تو تے پوری انسانیت دا ہمدرد ہے۔ تو میرے پیارے بھائیو، اہل علم نے بڑیاں ہی باتاں لکھیاں، مثال دے طور تے اخلاص والے بندے دی یہ بھی نشانی ہوندی ہے وہ اپنے ٹارگٹ دے حد تک مخلص نہیں ہوندا، اے بڑی سننے والی گل جے، ٹارگٹ حل ہو گیا، گل ختم، احترام بھی چھڈ گیا، عزت بھی چھڈ گیا، تے باقی چیزاں بھی چھڈ گیا، جنی دیر تک مطلب سی، جنی دیر تک مفاد سی، اونی دیر تک بڑا خلوص، بڑا اخلاص، بڑا ادب، بڑا احترام، تے جدوں ویکھیا ہن مفاد ختم ہو گیا، تیور ہی بدل گئے نے، انداز ہی بدل گئے نے، زبان ہی بدل گئی۔ فرمایا جڑا مخلص بندہ ہوندا ہے نا، وہ صرف اپنے ٹارگٹ دے حد تک مخلص نہیں ہوندا، وہ ہمیشہ خیر ہی سوچدا ہے۔ تو میرے پیارے بھائیو، اج دے خطبہ جمعۃ المبارکہ اندر جو میں پیغام دینا چاہنا، جو میں فکر دینا چاہنا، اس وقت سب نالوں زیادہ ضرورت جے اخلاص والا خزانہ اکٹھا کرو، خلوص والی دولت اکٹھی کرو، مزاج اندر بگاڑ، شخصیت اندر بگاڑ، دماغ اندر فطور، دل اندر فطور، یہ دی وجہ اخلاص دی کمی، خلوص دی کمی۔ اللہ پاک دے کولوں ایک دعا نہ کریے، اللہ پاک سانو اخلاص دا خزانہ نصیب فرما دے، سارے بولو اللہ پاک سانو خلوص دا خزانہ نصیب فرما دے۔ لو جی میں ماشاءاللہ انجی بیان کرتا رہا نا، پھر دے اثر دی نماز انجی ہو جائے گی، گل نو کلوز کریے۔ میں تواڈے سامنے اج دے خطبہ جمعۃ المبارکہ اندر سچے تے سچے تے اللہ والے تے رب دے پیارے مخلص بندیاں دیاں انشاءاللہ 3 نشانیاں بیان کرنا چاہنا۔ کنیاں؟ سارے بولو، سبق دی طرح یاد کر لے، اور تیری ساری زندگی دا سلیبس، تیری ساری زندگی دا پیٹرن، نصاب، ایتے ورک کر، ایتے محنت کر۔ تو کی سمجھنا ہے انج کر کے بارش دی طرح اخلاص دا خزانہ ڈگ دا ہے تے بندہ چک کے جھولی چ پا لیندا ہے؟ اے دے واسطے من نال لڑنا پیندا ہے،
ایدی خاطر اندر دا جانور ذبح کرنا پیندا ہے، ایدی خاطر بڑے بڑے کوڑے گھٹ پینے پیندے نے تے بڑیاں بڑیاں کسیڑیاں گلاں سننیاں پیندیاں نے۔ تے جے کتے تو کوڑا گھٹ پی جاویں نا، اللہ فرماندے نے قیامت دیاں ساریاں تلخیاں ختم کر کے سونے نبی دی ہتھوں میٹھا حوض پیا کے تینوں میں جام کوثر عطا فرما دوں گا۔ لو جی ہن توجہ میرے وال، انشاءاللہ میں تواڈے سامنے سچے تے سچے تے اولیاء اللہ تے اللہ دے مخلص بندے جنہاں کو ماشاءاللہ انبار میں خلوص تے اخلاص دے خزانے دے، انہاں دی انشاءاللہ کنیاں نشانیاں بیان کرنیاں نے، سبق دی طرح یاد کرنیاں نے۔ پہلیاں باتاں تے بھی غور کرو، یوٹیوب تے بار بار بیان سنو، لیکن جڑیاں مین تین چیزاں میں بیان کرنیاں چاہنا، ذرا توجہ فرمانا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرماندے نے اِلَّا الَّذِينَ تَابُوا وَأَصْلَحُوا وَاعْتَصَمُوا بِاللَّهِ وَأَخْلَصُوا دِينَهُمْ لِلَّهِ فَأُولَٰئِكَ مَعَ الْمُؤْمِنِينَ وَسَوْفَ يُؤْتِ اللَّهُ الْمُؤْمِنِينَ أَجْرًا عَظِيمًا۔ او لوگ جنہ دے دل دے اندر اخلاص ہے، جنہ دے کول اخلاص دا خزانہ ہے، جنہ دے کول خلوص دا خزانہ ہے، فرمایا وَأَخْلَصُوا دِينَهُمْ لِلَّهِ، جنہ نے اپنے دین نو اپنے اللہ لئی خالص کر لیا، ایک ایک عمل نو اپنے اللہ لئی خالص کر لیا ہے، فَأُولَٰئِكَ مَعَ الْمُؤْمِنِينَ، ایسے لوگ ہی ایمان والے نے، ایسے لوگ ہی اللہ والے نے، وَسَوْفَ يُؤْتِ اللَّهُ الْمُؤْمِنِينَ أَجْرًا عَظِيمًا، انہاں نو اللہ پاک اجر عظیم عطا کرے گا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تو پتہ ہی لگدا ہے لوگو اخلاص والا بندہ ہوئے، مخلص بندہ ہوئے، جڑا کم کرن لگا، نیکی کرن لگا، نیکی دی نوعیت نہیں ویندا، نیکی دی کیفیت نہیں ویندا، اے نہیں ویندا بظاہر بڑا حقارت والا کام ہے، جے میں کراں گا تے میری ویلیو اندر کمی آئے گی، میرے سٹیٹس اندر کمی آئے گی، میرے وقار تے میرے شان اندر کمی آئے گی۔ فرمایا اخلاص والا بندہ ہوئے، او معمولی تو معمولی کام نہیں کرتا ہے، کیوں دے اندر اللہ پاک دی رضا ہے، کیوں دے اندر اللہ پاک دی خوشنودی ہے، کیوں دے اندر اللہ پاک دی محبت ہے۔ آؤ لوگوں کم دی نوعیت نہ ویکھیا کر، کم دی کیفیت نہ ویکھیا کر۔ جگاں دے پیر وال ویکھ لے، آمنہ دے در یتیم علیہ السلام اپنے صحابہ دے نال مسجد نبوی بنا رہے نے، نبی علیہ السلام مزدور بن کے کام کر رہے نے، نبی علیہ السلام مستری بن کے کام کر رہے نے، نبی پاک دی جنگ بدر دیکھ لے، صحابہ بیان کر دینے ایک ایک اونٹ تے تین تین آدمی سوار نے، حضرت ابو لبابہ دے سیدنا علی دے پاک پیغمبر ایک اونٹ دینے، تے صحابی کہنے لگے سیدنا علی تے سیدنا ابو لبابہ رضی اللہ تعالی عنہما، اللہ دے نبی تسی سواری دے بیٹھو اسی اونٹ نو اتارنے ہاں، سواری دے بیٹھو اسی اونٹ نو ہانکنے ہاں، تے واری نبی علیہ السلام دی سی۔ آپ نے فرمایا ابو لبابہ تے علی تسی میرے نالوں زیادہ طاقتور بھی نہیں جے، تے اے نہیں کہ تانوں اجر دی لوڑ ہے تے مینوں اجر دی لوڑ نہیں۔ نبی علیہ السلام نے لگام پکڑی ہے، حضرت ابو لبابہ تے علی اونٹ تے سوار نے، تے نبی علیہ السلام اپنی باری دے اونٹ نو ہانک رہے نے۔ اے لوگو جس بندے دے دل اندر اخلاص ہوئے، جھوٹیاں عزتاں نہیں جے بناندا، او جھوٹا ٹور نہیں جے بناندا۔ اے غزوہ خندق دا موقع ہے، آمنہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ دے نال خندق کھود رہے نے۔ ایک صحابی آئے تے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام بڑا فقر و فاقہ ہے، رسول پاک علیہ السلام نے اپنا پیٹ بخایا تے انہیں ایک پتھر بنے ہیں، میں غالباً کے جامع ترمذی اندر بنے ہیں اور میں جامع ترمذی دے اندر پڑھے ہیں۔ رسول پاک علیہ السلام نے پھر اپنے پیٹ تو پتھر اٹھایا تے رسول پاک علیہ السلام نے اپنے پیٹ تو کپڑا اٹھایا تے رسول پاک علیہ السلام دے پیٹ مبارک تے دو پتھر نے تے سارا
پیٹ مبارک گردو غبار دے نال اولودا ہے، سارے پیٹ مبارک تے مٹی پئی ہے تے رسول پاک علیہ الصلوۃ والسلام خندق کھود رہے نے تے نالے صحابہ دے نال کہہ رہے نے، صحابہ کہہ رہے نے لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ، اے میرے اللہ جینا آخرت دا جینا ہے، دنیا دی زندگی کا دی زندگی ہے، اصل جینا تے آخرت والے دن دا جینا ہے، اے میرے اللہ انصار نو بھی معاف کر دے، اے میرے اللہ مہاجر نو بھی معاف کر دے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال خندق کھود رہے نے۔ یار میں درجنوں واقعات پیغمبر دی خدمت جو پیش کر دینا، اے جے نیت دی اندر انحراف، اے دا مطلب ہے نیت دا قبلہ صحیح نہیں، تیرے دل اندر اخلاص دا ایک ذرہ تے ایک قطرہ نہیں، جے تو کام کرن تو پہلے اے وینا نا نیکی دا کام ہوئے تو انہاں چکراں وچ پے جانا میرے سٹیٹس دے خلاف ہے، میری برادری دے خلاف ہے، میرے عہدے دے خلاف ہے، میری شان دے خلاف ہے، اور سمجھ لے تو اخلاص دا مٹھا ہی نہیں چکھیا، سمجھ لے تو خلوص دا ذائقہ ہی نہیں چکھیا۔ کی گل تیرا وجود نبی علیہ السلام دے وجود نالوں زیادہ پاک ہے، تیرا وجود نبی پاک دے وجود نالوں زیادہ معصوم ہے، تیری عزت نبی علیہ السلام دی عزت نالوں زیادہ بڑھ گئی ہے۔ لوگو آپس دے اندر بھائی بھائی بن کے، عہدہ اپنی جگہ تے، علم اپنی جگہ تے، شان اپنی جگہ تے، لیکن عام بندیاں دے نال مل کے بھی نیکی دے کماں دے اندر شامل ہونا۔ اے جے میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھے ہے، دیگر صحابہ دے بارے پڑھے ہے، اپنا جوتا اپنے ہاتھ دے اندر پکڑ لیں دے، اپنا سامان اپنے موڈیاں تے اٹھا لیں دے، تے اگر کوئی کہندا نا حضرت تہاڈی شان دے خلاف ہے، مقام دے خلاف ہے، تے جواب پتہ کی دین دے، زبان بند کر لے، ان تکلفات دے نال اللہ نے سانو عزت نہیں دیتی، اعزنا اللہ بالاسلام، اللہ نے سانو عزت اسلام نال عطا فرمائی۔ بھائی جان اپنے اسلاف دی سیرت پڑھو، النذیر حسین محدث دہلوی دے بارے میں کتے پڑھے ہیں، ایک کلی بن کے اسٹیشن سے چلے جاندے تے جڑے درویش ہوندے نا اسلام دے جرنیل، حدیث دے جرنیل، انہاں دا سامان گوڈیاں تے چک کے تے آپ مدرسے لے کے ہوندے تے مدرسے جاندے تے پتہ لگدا کہ حضرت شیخ الحدیث صاحب دے آپ نے عبد المنان وزیر آبادی، بیٹا جے کسے ویلے کھانا کم مل جائے، بیٹا اگر کسے ویلے سہولت کم مل جائے، شیخ تو کنہ دا بیٹا ہے عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ، پڑھن گئے نا جدوں تے کھانے دی سہولت نہیں سی، آکھیا سارے ایک ایک لقمہ چھڑ دیا جے، سارے طالب علماء دا بچیا ہویا ایک ایک لقمہ کھا رہے نے، تائیں تے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا الا الذین تابوا واصلحوا واعتصموا باللہ واخلصوا دینہم للہ فاولئک مع المؤمنین وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما۔ مخلص بندہ کام دی کیفیت نہیں جے ویندا، کام دی نوعیت نہیں جے ویندا۔ ویکھ لو رسول پاک صلی اللہ علیہ وسلم کتے مزدور نظر آ رہے نے، کتے مستری نظر آ رہے نے، کتے صحابہ دے نال کام کاج کردے نظر آ رہے نے۔ اللہ دے نبی فاقیاں کولوں پتھر پیٹ بنا دے، اللہ دے نبی فاقیاں کولوں تیریاں فریجاں بھریاں نے گھر بھریا، پھر بھی تو اللہ دی ونڈ تے راضی نہیں، پھر بھی تو اللہ پاک دی ونڈ تے خوش نہیں، تے نبی پاک دی کیفیت کی ہے؟ اللہ دے نبی فاقیاں کولوں تے پتھر پیٹ بنا دے، کیسر کسرا دشمن رب دے موج کرن من پاندے۔ اخلاص والے دی سب نالوں پہلی نشانی ہے وے، او کم دی نوعیت نہیں ویندے، او کم دی کیفیت نہیں ویندے، رب دی خاطر جھکنا پے جے تے جھک جاندے نے، مزدور بننا پوے تے بن جاندے نے، مستری بننا پوے تے بن جاندے نے، مسجد دی صفائی کرنی پوے، کنے کم تو صرف اپنی انا دی تسکین دی خاطر تو نیک عمل نہیں کردا، وجہ اب میرے شان دے خلاف ہے، میری برادری دے خلاف ہے، میرے عہدے دے خلاف ہے، لوگ کی کہن گے؟ درجنوں کم تو صرف اپنے سٹیٹس دی بحالی واسطے نہیں کردا، کیا مخلص لوگوں دا طریقہ نہیں؟
اے انہاں لوکاں دیاں وارداتاں نے جنہاں دے دل اندر نفاق دے دھبے. دعا میں کرنا تڑپ کے آمین کہنا اللہ سانو خلوص دے خزانے عطا فرما دے. سارے بولو اللہ اخلاص دے خزانے عطا فرما دے. فرمایا الا الذین تابوا واصلحوا واعتصموا باللہ واخلصوا دینہم للہ فاولئک مع المؤمنین وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما. دوسری نشانی میں بیان کرنا ذرا توجہ فرمانا. انشاءاللہ یار میرے لئے دیکھو وعدہ کر دے اسی نیکی ہوئی تے کر دینی ہے. اچھی بولو نوعیت ویکھنی ادھے بولے ہو خیر ہے. کیفیت ویکھنی نیکی واسطے چک جا. جنہ چکیں گا اللہ آسمان نالوں بھی بہتا بلند کر دے گا. جڑیاں جھوٹیاں آکڑاں اندر چکی پھرنے نا تے کسے نو نظر نہیں آن دیندا. اے دی وجہ تو اپنی عزت اندر بہت کمی کر چکے ہیں. جے لوگاں دیاں دلاں دے اندر حکومت چاہنا ہے, جے لوگاں دے دلاں چ عزت تے وقار چاہنا ہے, پھر کیفیت نہ ویکھیا کر, ایویں نخرے نہ کریا کر, ایویں جھوٹا وقار دا خول نہ چاڑیا کر. نوعیت کیفیت چھٹ دے اللہ پاک دی رضا تلاش کر. آئیے جڑی میں دوسری نشانی بیان کرنی چاہنا. فرمایا واخلصوا دینہم للہ فاولئک مع المؤمنین وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما. دوسری نشانی ہے وے اخلاص والا بندہ. کان کھولی اخلاص والا بندہ, مخلص بندہ, سچا بندہ. ادھروں ویکھو جڑا اندروں لال ہے پکا ہے کچا دانا نہیں, جے اندر کیڑا نہیں لگا, جے اندر کیڑا نہیں لگا نفاق دا. او دی دوجی نشانی کی ہے وڈے تو وڈا نیک عمل کردا ہے, تہجد پڑھدا ہے, اشراق پڑھدا ہے, نمازاں پڑھدا ہے, صدقے کردا ہے, رب رب کردا ہے, اعلیٰ تو اعلیٰ نیکی کردا ہے, قرآن بھی پڑھدا ہے, حج بھی کردا ہے, اللہ اللہ کردا ہے, سب تو وڈی چوٹی دی نیکی بھی کر کے ڈردا ہی رہندا ہے پتہ نہیں میرے اللہ نے میری نیکی قبول کیتی ہے کہ نہیں کیتی. آکڑدا نہیں, نیکی دا خمار نہیں ہوتے چڑھدا. کئیاں دا بیڑا غرق تے نیکی دا خمار ہی ایسا چڑھیا ہے ہر کسے نو بے عزت کر کے رکھ دینا. 4 نفل کی پڑھ لینی, کوئی 2 ٹکے صدقہ کی کر لیا ہی, رب نے تیرے کو دین دا کم کی لے لیا, سب نو اگے لا کے رکھے ہی. اخواس والے دی نشانی ہے وے مڈیالے تے گیدے باسیو تے کھبیوں سجیوں آن والے ہو. نہ جانے زندگی وفا کرے نہ کرے, میں آ سکا نہ آ سکا, نسلاں تک میرا اے پیغام پہنچائی. جڑا بندہ اللہ والا ہے اعلیٰ تو اعلیٰ نیکی کر کے بھی ڈردا رہندا ہے کتے میرا اللہ میری نیکی منہ تے نہ مار دو. یار نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن پڑھو, آقا فرماندے نے وَمَا أَدْرِي مَا يُفْعَلُ بِي وَلَا بِكُمْ إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَى إِلَيَّ وَمَا أَنَا إِلَّا نَذِيرٌ مُبِينٌ. صحابہ کوئی نہیں پتا کل قیامت والے دن اللہ دی بارگاہ چ کی بننا ہے, کوئی علم نہیں کل نو کی ہونا. حالان نبی پاک دے ہاتھ اندر رحمت دا جھنڈا تے نبی پاک سردار نے فرمایا پر صحابہ میں نہیں جاندا. ایک دفعہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا غالباً سورہ مومنون دی ایت نبی پاک کولوں پوچھدیاں نے. اللہ دے نبی اللہ پاک نے فرمایا والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلہ انہم الی ربہم راجعون. اللہ فرماندے نے کئی بندے ایسے نے او نیکی کر دے نے تے دل ڈرے رہندے نے پتہ نہیں قبول ہوئے نے کہ نہیں ہوئے, صدقے کر دے نے پھر بھی ڈردے رہندے نے پتہ نہیں قبول ہوئے کہ نہیں ہوئے. اللہ دے نبی اے چور نے, اللہ دے نبی اے شرابی نے, اے گناہگار بندے نے کہ نیکیاں کر دے بھی ڈردے رہندے نے. آپ نے فرمایا نہیں عائشہ اے گناہگار بندے نہیں, اے اللہ دے سچے بندے نے جڑے نیکیاں کر کے بھی یخافون اللہ پاک دے کولوں ڈردے رہندے نے. اولئک یسارعون فی الخیرات وہم لہا سابقون.
नेकियां करते ने डरते डरते रहते ने पता। अच्छा गल सुनो, एक कामयाबी है नेकी करना। नमाज पढ़ ली, रोजा रख लिया, उमरा कर लिया, अजे अद्धा काम होया, अजे अद्धा काम बाकी है कि नेकी करके रब कोलों कबूल भी करवानी है। और नेक बंदे नूं जिन्हों पंजाबी चाहते ना भड़थू पै जाता है, और यार किते मेरा रब मेरा अमल रद्द ना कर दे, पता नहीं मेरी नमाज अल्लाह की शान के मुताबिक है कि नहीं, पता नहीं मेरी तकरीर अल्लाह की शान के मुताबिक है कि नहीं। दिल अंदर झाती मारो, हाँ इखलास ते रुखसत हो गया, खलूस ते रुखसत हो गया। फरमाया नेकियां करते रहते ने, डरते रहते ने, पता नहीं अल्लाह पाक ने कबूल की है कि नहीं की। हजरत ऐसी वकार जी गल मैं दसनी चाहना, जे चाहते हो ना अल्लाह तुहानू जन्नत की खुशबू की पहली किस्त दुनिया ते अता करे, कुरान मेरे हाथ अंदर है, नेकी वड्डे तो वड्डी करके भी सहम जाया कर, डर जाया कर। ते पता की क्या कर, रब्बाना तकब्बल मिन्ना। इब्राहिम नू फिक्र है, मैनू तेनू फिक्र नहीं। रब्बाना तकब्बल मिन्ना, हाला बैतुल्ला बनाया, जद्दुल अंबिया ईमानदार ना दसो इहदे नालों बड़ा मुखलिस नबी सैयदना इब्राहिम नालों बढ़ के, नबी अलैहिस्सलातु वस्सलाम तो बाद हजरत इब्राहिम नालों बढ़ के ज्यादा मुखलिस रसूल ते नबी अल्लाह दी जमीन ते आया? बैतुल्ला नालों ज्यादा बरकत वाला ते इज्जत वाला अमल केड़ा है? फिर भी कह रहे हैं रब्बाना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। नेक बंदा नेकी करके डरदा रहिंदा ते कबूलियत दी फिक्र करदा है। किन्ने वाकयात मैं तुहाडे सामने बयान करा। हजरत हंसला ते हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु, यार गल सुनो, हजरत अबू बकर दा दिफा कर दियो, करना चाहिए, साडे ईमान दा हिस्सा है। पर हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु आला तो आला नेकी करके भी यही सारी जिंदगी डरते रहे, ते सहाबा ने यही गल्लां करते रहे कि मैनू डर लगता है किते साडे अंदर निफाक ते नहीं आ गया। वो एक दफा सबर दे सारे बंधन टूट गए। हजरत हंसला ने मिल के नबी पाक को टुर गए, जाके कह लगे यार आ नबी अलैहिस्सलातु वस्सलाम को जाके पूछिए, मैनू तो डर लगता है कि साडे दिल अंदर किते निफाक आ गया। किथे सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दा इखलास खलूस, ते किथे अज दी सदी दे मुसलमान साडे सारे दा ईमान ते खलूस एक जगह ते इकट्ठा हो जाए। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दे एक सफर दे खलूस दा भी मुकाबला हो सकता है। उन्होंने डर है, मैनू डर नहीं, तां ही ते झाके खुले ने। भाई जान तवज्जो रखना, जिन्हां दियां लोकां दे घरां वल दूरबीनां ने ना, जिन्हां दियां लोकां दियां इज्जतां वल दूरबीनां ने, मौलवी दी माफी नहीं, हुक्मरान दी माफी नहीं, हाजी दी माफी नहीं, नमाजी दी माफी नहीं, ससुराल दी माफी नहीं, छोटे बड़े दी माफी नहीं। इहदी वजह है वे इनू नेकी दी कबूलियत दी फिक्र नहीं। जे इनू नेकी दी कबूलियत दी फिक्र होवे, डर होवे, अल्लाह दी कसमें गल करना ते दूर दी गल है, इहदे कोल किसे वाल उंगल उठाउण दा वक्त भी ना होवे। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी देख लो, रातां नूं भी रोंदे, दिन नूं भी रोंदे। सहाबा दी जिंदगी देख लो। आइए मैं एक वाकया सुना, हजरत अबू हुरैरा दे बारे शरह सुन्नल अल बगवी में पढ़िया, और भी मुहद्दिसीन दे बारे पढ़िया। सारी जिंदगी हदीसां पढ़ाने वाले, हदीसां दियां मदरसा कायम करने वाले दुनिया तो जान लगे, रो रहे ने। पूछया मायूब की का या अबा हुरैरा क्यों रोए हो? आंदे ने ला अब की अला दुनिया कुम हाजे ही, और मैं ताड़ी दुनिया ते नहीं रोंदा कि दुनिया छड़ के चला, वलाकिन अब की अला बोदे सफरी व किल्लत ज़ादी, वलाकिन अब की अला बोदे सफरी व किल्लत ज़ादी। रोंदा इस गल ते आ, पैंडा बड़ा लम्मा है अगला ते मेरे को ज़ादे राह बड़ा थोड़ा है। और नौजवाना किहड़ा सादे राह लैके जा रहे हैं? बेगैरती, बेहशाई, जुगतां दा सादे राह, हराम दा सादे राह लैके जा रहे हैं। जे तेरे नामा अमाल अंदर तेरे बाप दे आंसू तेरे खिलाफ निकल आए, 10 कल क़यामत वाले दिन अपने रब नूं किहड़ा मुंह विखाएगा?
اب بڑھا باپ تے رو رو کے وقت گزار لے گا، بڑھی ماں تے رو رو کے وقت گزارے گی، جے تیرے نامہ یا مال اندر تیرے باپ دی آنسو تیرے خلاف نکل آئے، دس تو میرے رب دا سامنا کیویں کرے گا؟ جنہ کول ہے ہی حدیثاں نے، ہاں جنہ کول ہے ہی تہجداں نے، تو زمزم دے پانی نہ غسل کر کے آ جا تے صحابہ جیسی طہارت نہیں پا سکدا، اور سر دے بولا تو لے کے پیروں دے نوواں تک جنہ تے معصومیت دی چادر ہے، او تے کہندے نے سفر بہت لمبا ہے تے زیادہ راہ کچھ نہیں، تے تیرے کول کی ہے؟ 60 سال دا ہو گیا، تیرے کو 60 منٹ دا ایک رکوع بھی ہے گا، 35 سال دا ہو گیا، تیرے کو 35 سال دا ایک سجدہ بھی ہے گا، 35 منٹ دیاں کالاں تے کیتیاں نہیں، 35 منٹ گھنٹہ 2 گھنٹہ فاشی اگے تے بیٹھے، بدکار عورتاں نہ تے بیٹھے، نجائز معاملات تے کیتے نہیں، تے کوئی ایسا بھی کوئی 60-50 منٹ ہے نہیں کہ رات نو رب اگے روندیاں 2 گھنٹے گزر گئے۔ بھائی جان، اس ٹائم ملک پاکستان جڑا تباہی تے کھڑا ہے، ہر بندہ اپنے مفاد دی جنگ لڑ رہا ہے، گھراں چ بربادی، جماعتاں چ بربادی، تنظیماں چ بربادی، ایک دوسرے دی عزت دے اسی قاتل۔ خبردار اج تو بعد کسی نے امریکہ نو کوئی گل کہی، کوئی قصور نہیں امریکہ دا، امریکہ تانوں کی کہندا ہے؟ ساڈے اپنے اخلاق دا بیڑا غرق، ساڈیاں اپنی نگاہاں دا بیڑا غرق، ساڈے اپنے خلوص دا بیڑا غرق۔ تو اپنی عیاشی تو باز آ، بدماشی تو باز آ، اپنی حوث تو باز آ، کہ امریکہ تینوں کی کہندا تہجد نہیں پڑھنی؟ تینوں جو سورۃ الرحمن دا ترجمہ نہیں آندا تے تینوں امریکہ نے ڈکیا سورۃ الرحمن زبانی یاد نہیں کرنی؟ یا تینوں اسرائیل نے منع کیتا کہ رات نو سون لگیا سورہ ملک نہیں پڑھنی؟ پترا عذاب قبر بڑا ڈاڈ آئی، باز آ جا انہاں رنگین راتاں تو، رات نو سورہ ملک پڑھ کے سویا کر، کوئی رات نو اٹھ کے وتر پڑھیا کر۔ ایک اللہ دے ولی، انہوں نے ایک بندہ مل گیا، آخری گلاں توجہ رکھنا ذرا، تے پوچھیا حضرت صاحب کوئی نصیحت ہی کر دیو، توجہ کریو، حضرت صاحب کوئی نصیحت ہی کر دیو، تے حضرت صاحب پتہ کی کہنے لگے، آندے نے پتر میں نصیحت کی کرنی ہے، ہن تک 4 نیکیاں کیتیاں نے، ہر ویلے ڈر ہی رہندا ہے پتہ نہیں قبول ہوئیاں نے کہ نہیں ہوئیاں۔ بھائی جان مخلص بنو، اخلاص اللہ کو منگو، اخلاص تا خزانہ منگ۔ مخلص بندے دی پہلی نشانی کم دی کیفیت نہیں ویندا، نوعیت نہیں ویندا۔ یار رسول پاک علیہ السلام دی سیرت محبت یہی ہے کہ جھنڈیاں لا لو، جوان بچیاں واسطے پہاڑیاں بنا لو، ساڑیاں تھیاں جوان بچیاں میک اپ کر کے بازاراں چ لگیاں پھر دیاں، اے نبی پاک نہ محبت ہے، نبی پاک نہ محبت ہے، گھریلو زندگی بہتر کر۔ اما عائشہ فرماندیاں نے رسول پاک میرے نال گھر دے سارے کام ہی کردے سن۔ کفر کی ظلمت جس نے مٹائی، کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لٹائی، لہرایا توحید کا پرچم صلی اللہ، انج نہیں صلی اللہ، کفر کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا، شرک کی محفل کر دی درہم برہم صلی اللہ، راہوں میں کانٹے، راہوں میں کانٹے جس نے بچھائے، راہوں میں کانٹے جس نے بچھائے، گالی دی پتھر برسائے، ان پہ بھی چھڑکی پیار کی شبنم صلی اللہ، إِلَّا الَّذِينَ تَابُوا وَأَصْلَحُوا وَاعْتَصَمُوا بِاللَّهِ وَأَخْلَصُوا دِينَهُمْ لِلَّهِ فَأُولَٰئِكَ مَعَ الْمُؤْمِنِينَ وَسَوْفَ يُؤْتِ اللَّهُ الْمُؤْمِنِينَ أَجْرًا عَظِيمًا۔ اچھا مینوں تسی پوچھو نا کہ شیخ جمعہ پڑھان آئے ہو، کوئی ایک گل خاص ہی اج کر چھڈو، ہاں کوئی خاص گل آئی تے جمعہ دی پتہ کی نے؟ تسی مینوں پوچھو نا نماز دی قبولیت دی نشانی کی ہے، عمرے دی قبولیت دی نشانی کی ہے، روزے دی قبولیت دی نشانی کی ہے؟
اے قرآن میرے ہاتھ اندر ہے، ذمہ داری نہ جواب دینا تینوں۔ نیک عمل دی قبولیت دی نشانی پتہ کی ہے؟ جے نیک عمل کر کے تیرے دل اندر اے فکر پیدا ہو گئی ہے نا، پتہ نہیں قبول ہویا ہے کہ نہیں ہویا، سمجھ لے اللہ نے تینوں 70 گنا اجر عطا کر دیتا۔ تے جے 2 ٹکے دے کے تیرا دماغ ہی پھر گیا، تو ہن چاہنا کاری بھی تھلے لگ کے رہے، مسجد بھی میرے حکم تے چلے، جے 2 نمازاں پڑھ کے جیڑا مسیتے پڑھدا نو گھور کے وینا، پھر اپنی نماز دی فکر کر، پھر 2 ٹکیاں دی فکر کر۔ فرمایا الا الذین تابوا واصلحوا واعتصموا باللہ واخلصوا دینہم للہ فاولئک مع المؤمنین وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما۔ بھئی اللہ نے مخلص بندیاں نو پتہ کی دینا ہے؟ اجر عظیم۔ سارے بولے ہو جے اللہ نے کی دینا ہے؟ انج نہیں، کی دینا ہے؟ جنہیں لینا ہے انہیں بولنا ہے۔ رب نے مخلص بندیاں نو کی دینا ہے؟ آصف صاحب میرے دل دا چاہ اتھے نہیں ٹوٹ دا، میں کہنا اللہ تیرا اجر ہی بڑا سی، تیرا اجر عظیم کی ہوئے گا؟ اللہ تیرا اجر ہی بڑا سی تے تو تسلیاں دینا ہے۔ وَلَدَيْنَا مزید، اللہ فرماندے نے مزید بھی دوانگا، اخلاص دی دولت لے کے آئی میں اللہ اجر عظیم بھی دوانگا۔ مخلص بندے دی نشانی ہے وے نیکیاں کردہ ہے، اللہ پاک دے کولو ڈردا رہندا ہے، اللہ نیکیاں کر کے ڈرن دی توفیق دے۔ نیکیاں کر کے حاجی صاحب بڑیا بڑیا دے چاکے کھول گیا، جے گسے نہ کرے ہو، زبان کھولدا بولدا نہیں، فیصلہ دیندا او تو گل سن نیک ہوئے گا تے ٹھیک ہے، اے دا مطلب ہے تیرا مشورہ حکم دا درجہ رکھدا، تینوں کی خبر ہے اپنی نیکی دا؟ جی میرا مشورہ نہیں منیا کہ تو نبی ہے؟ میں تانوں مثالہ دے سکنا ایک موقع تے صحابہ نے نبی علیہ السلام دا مشورہ نہیں منیا، آکھیا اللہ دے نبی مشورہ کے حکم، آپ نے فرمایا مشورہ، فرمایا اللہ دے رسول پھر مینوں میری مرضی کرن دیو۔ تو نبی نالوں بھی ود گیا، تیرے دماغ چ خمار ہے، تو سمجھنا پتہ نہیں میں کی ہو گیا، پتر کچھ نہیں ہویا۔ نیکی کر کے بھی ڈرنا، اے جے مخلص بندیاں دی دوسری نشانی۔ تیسری سن نماز کھڑی کرا، اللہ سانو نیکی کر کے ڈرن دی توفیق دے۔ جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، عیسیٰ موسیٰ چپ کر جاون تے لمیاں داڑیاں والے۔ ایک حدیث صحیح سنا دینا یاد آئی ہے، رسول پاک علیہ السلام فرماندے نے جمن تو لے کے مرن تک، جمن تو لے کے تہاڈی توجہ میرے وال نہیں، جمن تو لے کے سجدے چ بندہ سر سٹ کے رکھے تے جدوں کل قیامت والے دن اٹھے گا نا تے قیامت دیاں ہولناکیاں ویکھے گا، جنہیں جمن تو لے کے مرن تک سجدے چوں سر نہیں سی نہ چکیا، وہ بھی بندہ اپنی نیکی نو حقیر جانے گا۔ چٹی چادر تے پھلاں والی اینو داغ نہ لاویں جنیا، جنیا نے جوان نو پترا، چٹی چادر پھلاں والی اینو داغ نہ لاویں جنیا، تے روز قیامت پھر نہ آکھی ہائے ربا کی بنیا۔ الا الذین تابوا واصلحوا واعتصموا باللہ واخلصوا دینہم للہ فاولئک مع المؤمنین وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما۔ پہلی نشانی او کام دی نوعیت کیفیت نہیں ویندے، نیکی واسطے جنہ بھی جھکنا پوے مخلص بندہ ادھے بولے ہو چک جاتا ہے۔ کہ اللہ فرماتے ہیں جنہ ٹھاں ہونا اسی انہا ہی ٹھاں کرنے، اسی بھی تے غیرت والے ہیں نا، اللہ فرماتے ہیں اسی بھی تے غیرت والے ہیں نا، من تواضع للہ رفعہ اللہ، جنہ ٹھاں ہونا تینوں پتہ ہی نہیں انہا ہی تیرا جنت جمپ لگتا ہے۔ دوجی گل نیکیاں کر کے انہاں تے استکبار نہیں ہوندا،
उन्हां च इस्तिगफार हुंदा है, डर जाते ने, पता नहीं अल्लाह रद्द ना करे। तो तीसरी गल सुनना, मैं बार बार ऐत क्यों पढ़ना, ऐत का एक अपना दर्जा ते रुतबा है। फरमाया जिहड़ा कुरान सुनदा ना ध्यान ना, अल्लाह फरमाते ने मैं उहदे वास्ते भी रहमतां दे सारे दरवाजे ही खोल देना। इल्लल्लज़ीना ताबू व असलहू, इल्लल्लज़ीना ताबू व असलहू वअतसमू बिल्लाह व अखलसू दीनहुम लिल्लाह फउलाइका मअल मुमिनीन व सौफ युतिल्लाहु व सौफ युतिल्लाहुल मुमिनीना अजरन अज़ीमा। अंदाज सी साडे मुखलस खुतबा दा। तीसरी निशानी, जेड़ा बंदा अल्लाह वाला है, जेड़ा बंदा सच्चा है, जेड़ा बंदा सच्चा है, ते जेड़ा दाना अंदरों पक्का है, जेड़ा दाना अंदरों कच्चा भी नहीं, ते जेदे अंदर कीड़ा भी नहीं लगा। ओदी तीसरी निशानी की है जवानो, ओदी तीसरी निशानी की है, ओदे ज़ाहिर नालों ओदा बातन 1000 दर्जा बेहतर हुंदा है। ओदे ज़ाहिर नालों जिहड़ा हुलिया सामने नजर आउंदा है ना, ओदे ज़ाहिर नालों ओदा बातन 1000 दर्जा, ओदी जलवत नालों ओदी खलवत, ओदी तन्हाई 1000 दर्जा बेहतर। वो इंज नहीं करता कि लोगों के सामने वकार का खौल चाड़ के आवे ते बंद कमरे च गंदे प्रोग्राम वेखे, इंज नहीं करता। लोगों सामने बावजू, लोगों सामने माशाअल्लाह तबारक अल्लाह, बड़ा जिवें हुणे ही हाजी सुनाउल्लाह आसमान तो थले डिगे है, लोगों सामने बड़ा मैं वकार का खौल चाड़िया, ते तन्हाई च गंग अल्लाह पाक दियां हत्थां दी पैमाली इंज नहीं करता। जाहिर अंदरों को जे वादा घाटा होवे ते हो जाए, लेकिन तन्हाई अंदरों कोई कमी कुताही नहीं रहन देंदा। तुसीं नबी अलैहिस्सलाम वाल वेख लो, या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अव इनकुस मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरान तरतीला। कटन राता मुसल्ले ते, ए जे मुखलस बंदे दी तन्हाई, कटन राता मुसल्ले ते खलोतियां पैर सुज जावन, कटन राता मुसल्ले ते खलोतियां पैर सुज जावन। खुदाया खे इलाखे न जाग इतना, इबादत एहो जई होवे। यार वितर पढ़ना शुरू कर हुण ते सर्दी दियां रातां आ गईयां ने। शेख मैं सरफ सालहीन दे बारे पढ़िया, जवानों कन खोलियो। और जदों चाचा जी सर्दियां होंदियां ना, उन्हां नूं चाह चढ़ जांदे, वो ठंड आई है तुहानूं काहदा चाह चढ़िया? चाह इस गल दा चढ़िया रातां लम्मियां हो गईयां ने, इंशाअल्लाह वितर भी लम्मे पड़ांगे। रातां लम्मियां हो गईयां ने, सजदे भी इंशाअल्लाह लम्मे करांगे। भाई जान जिस बंदे दे अंदर इखलास की रोशनी होए, ओदे जाहिर नालों ओदा बातिन 1000 दर्जा बेहतर। अपने अंदर झाती मार ते बातिन वेख, अपने मोबाइल का लॉक चेक करते वेख इहदे अंदर की कुछ है। कुंडी ला के वेख बंद कमरे च की कुछ हो रहा, की कुछ करता फिरना। मैं उस बंदे नूं सलाम करना जिस बंदे दी तन्हाई ओदे ज़ाहिर नालों बहुत। पुत्रो तुहाडा पेपर ही है वे। यूरोप ने हुण तक जिन्नी कोशिश की है तुहाडे कोलों तुहाडी तन्हाई दी तहारत खोनी चाहता है। यूरोप ने इहदे ते बड़ी स्ट्रगल की है, बड़ी मेहनत की है, बड़ियां मीटिंगां कीतियां ने कि मुसलमानां दे नौजवानां चों गैरत किवें मकानी है, खौफे खुदा किवें खत्म करना है। अज जिन्नियां तुहानूं सहूलतां प्रोवाइड करदा ना, सहूलतां दिंदा, तुसीं आंदे हो पैकेज बड़े सस्ते ने। ए तुहाडे कोलों तन्हाई दा नूर खोना चाहता है, तुहानूं बेगैरत बना के मारना चाहता है। इस मोबाइल ते दीन दा दाई बन ते दीन दा मुजाहिद बन। अल्लाह साड़ी तन्हाई पाक कर दे। सारे नहीं बोले अल्लाह साड़ी तन्हाई पाक कर दे। माशाअल्लाह तबारक अल्लाह। गल्लां ते बहुत ज़्यादा तुहाडे नाल करन वालियां ने, लेकिन बस इंशाअल्लाह तमहीदी गल्लां भी बार बार सुनिया जे। ए 3 गल्लां चेते रखिया जे। नेकी करने वास्ते झुकना पवे ते झुक जाना। उची बोलो, नेकी करन लगे आकड़ना
माफ़ी मंगन लगे आकड़ना, मसीते बैठे हो, माफ़ी मंगन लगे आकड़ना, माफ़ी देन लगे, अल्लाह अकबर। ते नेकी करके तकब्बुर नहीं करना, डरदे ही रहना। ते जिस बंदे दी तन्हाई ओदे ज़ाहिर नालों बहुती पा के ना, अल्लाह तबारक व तआला ओदी जिंदगी दी मट्टी भी सोना बना देंदे ने। जो कुछ लिखिया विच नसीब साडे, ओही तू लैना, ओही मैं लैना, मेरियां तेरियां आकड़ां किस कारे। पाऊ तू ही ढह पैना ते मैं भी ढह पैना, सद्दा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना। जो गुजरेगी सो जान अपनी, ते ओही तू सहना ओही मैं सहना, मेरा तेरा मुसाफरा की झगड़ा, ना तू रहना। मैं एक बंदे नूं आख्या, यार है बंदा तेनों गालां भी कढ़दा है, तेरी इज्जत के पिछे भी पिया है, तो फिर तू इनू गोल्डन सेब खवाना है। उन्हें ना गोल्डन सेब चुके हैं। मैं क्या कित्थे चलना है? आंदा वो फलां बंदे नूं किलो सेब देन चला। तो मैं क्या वो बारे तो खबर कोई एडी अच्छी नहीं, तेनों भी पता है। आंदा शेख साहब मैनू वो की लगे, उन्होंने सेब खवाना रब राजी करन लई, मैनू वो की लगे, सानू की लगे लोग की कहंदे ने, सानू तो अपनी नेकी की फिक्र है। खवातीन परदे च बैठियां ने, अल्लाह जानदा है। जिन्हां बीबियां नूं अपनी तज्जद की कबूलीयत की फिक्र होवे ना, जिन्हां बीबियां नूं अपनी नेकियां की कबूलीयत की फिक्र होवे, सारे बोलो चुगलियां वाली वेल मिलदा। हैरत है कि लोग टाइम कितों कढ़ लेंदे ने चुगलियां करन लई ते चुगलियां सुनन लई। ओ यार जड़ियां 4 नेकियां कीतियां ने, मैं एक बड़ी प्यारी गल पढ़ी, अल्लाह अकबर कबीरा। मेरे अल वेखियो, एक बंदा हुंदा जे मैं जिंदगी च चुगली करनी नहीं हुंदी ना, ते मैं माँ बाप की करदा। अज दे खुतबे की आखिरी गल, क्योंकि गल्लां चों गल निकल आउंदी, आखिरी गल तवज्जो ना सुनना। वो आंदा जे चुगली करनी नहीं हुंदी ना जिंदगी च, मैं किन्हां दी करदा? बोलो, तुसीं हैरान हो गए होवोगे। गल बड़ी डूंगी है, मुखलस लोगों दी गल्लां, हर गल अंदर एक बहरे बेकरार, एक एक जुमले दे अंदर पूरी जिंदगी दा सबक। इत्थों मैं गल शुरू की सी ना, मा अखलसा अब्दुन कत्तो अरबाईना यौमा इल्ला ज़हरत यनाबियुल हिकमा मिन क़ल्बिही अला लिसानिही। जेड़ा बंदा 40 दिन खलूस ते इखलास नाल गुजारे, 41 दिन बाद च आउंदा है, अल्लाह ओदे दिल वल्लों ओदी जुबान ते हिकमत दे चश्मे जारी फरमा दिंदे ने। उन्होंने पूछा जी इस गल का की मतलब? वो आंदे ने इसका मतलब यह आ, मैं जो गिबत करनी होंदे माँ प्यो की करदा, इस वास्ते कि जेड़ा किसी की गिबत करदा अपनियां नेकियां उन्होंने दिंदा है, अपनियां नेकियां। तो चलो मैं माँ बाप की करदा तो मेरियां नेकियां माँ प्यो नूं तो जांदियां, कोई क्यों लै जाए। किड्डा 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 तू सियाणा बना फिरना, तो किन्ने घाटे का सौदा करना है, नेकियां आप करना है, तो चुक के उन्होंने दई जाना है जिन्हों दी इज्जतां दे रुपए में दिन रात। तू किसी का जज है? आ जिन्हें सियाबा के बारे जबाना दराज करने वाले ने, मैं उन्होंने पूछना, अल्लाह ने ऐलान पूछना, तुहानू सियाबा का जज किने बनाया? जदों रब ने सियाबा नूं मुआफ करके बख्शिश का ऐलान करके जन्नत का मेहमान कर दिता, 14 सदियां बाद तू बंद कमरे च बह के, तू मजलिस च बह के, तू टीवी की स्क्रीन ते आके सियाबा के झगड़ियां दे फैसले करना, एक नूं सच्चा ते झूठा कहना, तैनूं जज किने बनाया? तेरी हैसियत की है? जदों रब ने आख्या है मालूम माशे तुम जो चाहो करो, मैं नबी दे सहाबा नूं माफ कर दिता। 14 सदियां तो बाद साडी जिंदगी अंदर इंशाअल्लाह असीं तैनूं सहाबा दी अदालत लाउण देनी, फिर बोलो सहाबा दी अदालत लाउण देनी। असीं किसी दे जज नहीं, जिन्हें जो करना है भरना है। इको यारी कल्ले रब वाली, ओ मंडियाले वाले खब्बियों सजियों वाले धोखा ना खा जिया जे, इको यारी कल्ले रब वाली। अरूज आंदा जे 4 दिन बंदे ते, ये अरूज ही अपना संभाल, जवानी आउंदी ओ 4 दिन बंदे ते, ऐ ही संभालण वाली शै ही, जोर आउंदा ही 4 दिन बंदे ते, सब नूं अगे लाया ही, ऐ ही संभालण वाला खजाना ही। इको यारी कल्ले रब वाली, बाकी यारियां सब खवारियां ने, जिन्हां रब दियां यारियां छड्ड दित्तियां उन्हां जित्तियां बाजियां भी। सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।